سرکار دا ذکر عظمتاں والا ہے، برکتاں والا ہے، اس لیے اسی کہنے ہیں ذکر نبی دا کر دیا رہنا، ذکر نبی دا کر دیا رہنا، چنگا لگدا اے۔ پڑھو نا ذرا نال مل کے ذکر نبی دا کر دیا رہنا، ذکر نبی دا۔ برکتاں نے ذکر کرن والے شانہ پا کے مقام پا کے، یہ عظمت اللہ ذکر ہے، خوش نصیب زبان نہیں کر دیا، ذرا پڑھو نال مل کے ذکر نبی دا کر دیا رہنا، چنگا لگدا اے، اس بہانے رل مل بینا، اس بہانے رل مل بینا، چنگا لگدا اے، اس بہانے رل مل بینا، اس بہانے چنگا لگدا اے، ذکر نبی دا کر دیا رہنا۔ مسجد نبوی دے وچ جا کے، مسجد نبوی اللہ سارے انو لے جائے، مسجد نبوی دے وچ جا کے نکرے لگ کے بہ جانا، مسجد نبوی دے وچ جا کے، مسجد نبوی دے وچ جا کے نکرے لگ کے بہ جانا، روضے پاک نو تک دیا رہنا، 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 چنگا جالیاں کول کھلونا تے بس، جالیاں کول کھلونا تے بس، رو لینا جالیاں کول کھلونا تے بس، رو لینا بولن نالوں چپ کر رہنا، بولن نالوں چپ کر رہنا، چنگا ذکر نبی دا کر دیا رہنا، ذکر نبی دا کر دیا رہنا، چنگا لگدا اے، اس بہانے رل مل بینا، اس بہانے رل مل بینا، چنگا اچھا بول نہ بول ظہوری، اچھا بول نہ بول ظہوری، رب دے بندے کہندے نے، اچھا بول نہ بول ظہوری، اچھا بول نہ بول ظہوری، رب دے بندے کہندے نے، نیویاں پا کے ٹردیاں رہنا، نیویاں پا کے ٹردیاں رہنا،
چنگا لگدا اے ذکر نبی دا کردیاں رہنا نبی پاک صاحب لالاگ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام اسم گرامی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن مجید دے اندر 4 مقامات تے آیا رب ذوالجلال ارشاد فرماندے سورہ آل عمران آیت نمبر 144 ہے فرمایا وما محمد الا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے رب دا قرآن کہہ رہا ہے کہ ایک رسول نے وما محمد الا رسول اگلی مقامات تے سورہ عذاب دے اندر اللہ رب ذوالجلال نے 40 نمبر آیت دے اندر ارشاد فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مردان دے وچوں کسی دے باپ نہیں اللہ دے آخری رسول نے خاتم النبیین لے یعنی حضور دا کوئی پتر بھی جوانی دے عالم تک نہیں پہنچیا قرآن جو کہہ رہے ہیں کیونکہ بچپنے جی چلے گے بیٹے وصال کر گئے حضور دے بیٹے کوئی بھی بیٹا جوانی دے عالم تک سننے بلاغت نو کراس نہیں کر سکیا اس لئے قرآن کہندہ ہے کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مردان دے وچوں کسے دے باپ نہیں حضرت زید بن حارثہ حضور نے پتر بنایا پالیا لیکن اے اصل پتر دیا مانیچ نہیں آندہ قرآن دسدہ پی ہے زید بن حارثہ ہی کیا گیا ہے زید بن محمد نہیں کیا گیا ایک علیحدہ بات ہے اس آیت دا جو شان نزول ہے بات تفصیل ہو جائے گی لمبی ہو جائے گی جڑی میں بات عرض کرنا چاہنا حضور دی عظمت دے متعلق اللہ دا قرآن ایک اور مقام تے تیسرے مقام تے سورہ محمد کی ارشاد فرمایا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد صلی اللہ دا قرآن تیسرے مقام تے رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دا نامی اسم گرامی ہے چوتھے مقام تے سورہ فتح دے اندر فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار اللہ دا قرآن چوتھے مقام دے اوپر حضور دا نامی اسم گرامی محمد آئے 4 مقامات تے قرآن مجید دے اندر اللہ رب ذوالجلال نے اپنے محبوب علیہ السلام دے اسم گرامی دا ذکر فرمایا ہے قرآن مجید دے اندر باقی مقامات تے صفاتی نام آندے رہے اسم احمد ویک مقام تے قرآن مجید دے اندر آئے نبی پاک دا اسم بڑیاں عظمتاں والا ہے یہ بڑیاں شاناں والا ہے اللہ نے اسلام نو بڑا مقام عطا کیتا ہے اسی تا کہنے ہیں خوب نام محمد ہے مومنوں جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں پڑھ لو ذرا نال مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم خوب نام محمد ہے مومنوں جس میں نکتہ بھی رب کو پڑھو ذرا نال مل کے خوب نام محمد ہے مومنوں جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں جو نبی کی محبت سے منہ پیر لے جو نبی کی محبت سے منہ پیر لے دونوں عالم میں اس کا گزارا نہیں
نسبت مصطفیٰ بڑی چیز ہے، نسبت مصطفیٰ بڑی چیز ہے، جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں، جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں۔ یہ نام عظمت والا ہے۔ علماء کرام فرماندے اللہ دے اسم دے 4 حرف نے، یعنی لفظ اللہ جیڑا ہے یہ دے 4 حرف نے۔ کنے نے؟ کنے نے؟ 4 حرف نے۔ اللہ دے نام دے 4 حرف نے، اسم محمد دے بھی 4 ہی حرف نے۔ جنہوں سمجھ لگی ہو کہ سبحان اللہ، جنہوں آئی کوئی نہیں ہوتا پھر نہ ہی بولے، ذرا دب کے کہہ لو سبحان اللہ۔ اسم محمد دے 4 حرف، اللہ دے نام لفظ اللہ دے بھی 4 حرف نے۔ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، یہ پورا کلمہ ہے، پورا ہی کلمہ ہے، یہی کلمہ ہے نا، اپنا تو یہی ہے نا، کہو ذرا سبحان اللہ۔ لا الہ الا اللہ دے 12 حرف نے، کتنے؟ اچھی آواز نال کہہ لو۔ تے محمد الرسول اللہ دے بھی 12 ہی نے۔ محمد الرسول اللہ دے بھی 12۔ علامہ ویسی صاحب لکھ دیں کہ ابو بکر صدیق لکھیا جائے تے حرف 12 بن دیں، عمر ابن خطاب لکھیا جائے تے حرف 12 بن دیں، عثمان ابن عفان لکھیا جائے تے حرف 12 بن دیں، علی ابن ابی طالب لکھیا جائے تے حرف 12 بن دیں۔ کیسیاں نسبتاں، کیسا تعلق ہے یار دے اسم پاک بھی اگے رسالت دے 12 تے اگے خلافت والیاں 11 دے بھی 12 ہی رکھ دیتے ہوئے۔ یہ عظمت ہے، یہ فضیلت ہے جڑی اللہ رب ذوالجلال نے شان عطا کی تھی۔ اسم محمد دے 4 حرف نے۔ حضرت امام جعفر صادق اس دی تفسیر دے اندر فرماندے نے میم تو مراد حضور دے اسم گرامی دی جڑی پہلی میم ہے اس تو مراد امن اور امانت اللہ۔ فرماندے نے جڑا ہا ہے یعنی حلق والا ہا جڑا دوسرا آندا ہے، فرماندے نے اس تو مراد حبیب خدا نے میم ثانی یعنی اسم گرامی دی دوسری میم، اس تو مراد مبارک ہستی عظیم ہستی۔ فرماندے نے جڑی دال ہے اس تو مراد دین دی علامت ہے۔ امام جعفر صادق حضور دے اسم گرامی دی تعریف کر دے ہوئے، تفسیر کر دے ہوئے یہ جملے حضرت امام جعفر صادق دے آپ حضرات دے سامنے میں پیش کی تل۔ حضور علیہ السلام دا نام عظمتاں والا ہے، برکتاں والا ہے۔ اسم محمد دا معنی یہ ہے، علماء فرماندے جس دی سب تو زیادہ تعریف کیتی جائے اس نو محمد کیا جاندا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے دوسرا حضور دا نام احمد ہے۔ احمد دا معنی یہ ہے سب تو زیادہ تعریف کرنے والا۔ احمد دا معنی یہ ہے سب تو زیادہ تعریف کرنا والا۔ توجہ ذرا رکھنا، اسم محمد دا معنی یہ ہے سب تو زیادہ جس دی تعریف کیتی جائے اس نو محمد کیا جاندا ہے، یعنی جنات، جمادات، نباتات، حیوانات، فرشتے، ملائکہ، کل نبی کل رسول جی دیاں عظمتاں بیان کرن، رب العالمین بھی خود جی دیاں شاناں بیان کرے، اس نو محمد کیا جاندا ہے۔ یعنی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، توجہ ذرا رکھنا ایک نقطہ پیش کرن لگی ہوں، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اس نو کیا جاندا ہے جس دی سب تو زیادہ تعریف کیتی جائے۔ احمد اس نو کیا جاندا ہے جڑا سب تو زیادہ رب ذوالجلال دی تعریف کرے۔ ہن غور طلب بات یہ ہے حضور نو لقب نام ملے احمد دا، اللہ دی بارگاہ چوں حضور احمد نے
حضور دا نام ہے حضور احمد نے سب تو زیادہ اللہ دی حمد کرنے والے سب تو زیادہ اللہ دی تعریف کرنے والے صوفیاء کہندے نے نبی تا بڑے بڑے آئے 950 سال نوح علیہ السلام نے تبلیغ کی تھی ادھر صرف 63 سال ظاہری عمر ہے ادھر 950 سال تبلیغ دے نے اتنی لمبی عمر ہے نبیاں دی عمراں سینکڑیاں دی تعداد وچ نے نبیاں دی عمراں بڑیاں بڑیاں زیادہ حضور دی صرف 63 سال عمر تے اللہ رب ذوالجلال نے قرآن دے وچ اپنے محبوب نو احمد کیا ہے سب تو زیادہ تعریف کرنے والے گل کی ہے عمر 63 سال تے تعریف نوح علیہ السلام تو بھی زیادہ اللہ دی کی تھی تعریف کل نبیاں تو زیادہ کل فرشتیاں تو زیادہ اللہ دی تعریف جس ہستی نے کی تھی وہ صرف تیرا تے میرا نبی ہے گل کی ہے یہ وجہ کی ہے جواب صرف عاشق رسول سنی دے سکتا ہے سرکار فرمایا لا شریک لہو و بذالک امرت وانا اول المسلمین میں یو پہلا ہاں جنہیں سب تو پہلے اللہ لو وحدہ لا شریک منے ہے اسی کہنے ہیں کیوں عمر 63 سال نہ دے ایویں اللہ نے محبوب نو احمد نہیں کیا کہ جنہیں سب تو زیادہ اللہ دی حمد بیان کیتی ہے وہ تیرا تے میرا نبی ہے کیوں اللہ نے جملے ارشاد فرمائے سب تو پہلے اللہ نے اپنے حبیب دا نور بنایا ہن جدوں سب تو پہلے حضور دا نور بنیا تے حضور دے نور پاک نے اللہ دیاں تسبیحاں رب دی توصیف و ثنا بیان کرنی شروع کر دیتی تے اللہ دا تے قانون ہے رب فرماندا ہے بندیا تو مینوں یاد کر میں تینوں یاد کراں گا سب تو پہلے حضور نے اللہ دی تعریف اس کائنات وچ نور نبوت نے اللہ دی حمد بیان کرنی شروع کی تھی اتنی اللہ دی حمد بیان کی تھی کہ سرکار احمد سن سب تو زیادہ اللہ دی تعریف کرنے والے اللہ دی تعریف کر کر کے رب نے اپنے یار نو محمد بنا دیتا ہے فرمایا سونیا تعریفاں میریاں کردا رہے ہیں عظمتاں تے تسبیحاں میریاں پڑھدا رہے ہیں ہن میں رب ذوالجلال بھی تے میری جنی بھی مخلوق ہوئے گی قیامت تو بعد بھی تیرے تذکرے جاری رہن گے اس لیے اللہ رب ذوالجلال نے اپنے محبوب نو عظمتاں عطا کیتیاں آدم علیہ السلام دے بیٹیاں دے اندر آپس وچ بحث چل پئی کہ کون اللہ دی بارگاہ دے اندر زیادہ عظمت والا ہے روایت دکھانا میری ذمہ داری ہے جس وقت بحث چلی آپس دے اندر حضرت آدم علیہ السلام دے کول بحث آ گئی کہ حضرت جی تسی فیصلہ کر دیو بیٹے آپس وچ بحث دے سن فیصلہ آدم علیہ السلام کول آ گیا کوئی کہندا تسی افضل ہو یعنی آدم علیہ السلام کوئی پتر تہاڈا کہندا ہے کہ فرشتے افضل نے آدم علیہ السلام نے فرمایا میں تانوں ایک گل دس دینا فیصلہ خود ہی کر لیو فرمایا جدوں میرے جسم دے اندر اللہ نے روح ڈالی تے میں آنکھ کھولی عرش عظیم دے اوپر میں کی لکھیا ویکھیا سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ فرمایا رب دے نام دے نال اللہ دے حبیب دا نام لکھیا آیا دیکھیا ہن فیصلہ تسی آپ ہی کر لو اللہ دی مخلوق دے اندر اللہ دی بارگاہ زیادہ مقام اور مرتبہ کون رکھدا ہے اے عظمت ہے اے شان ہے اللہ نے اپنے حبیب نو عطا کیتی ایتھے ہی بات نہیں مکی آدم علیہ السلام کہندے جنت دے دروازیاں تے حضور دا نام دیکھیا درختاں دیاں پتیاں تے حضور دا نام دیکھیا حوض سردیاں برتناں دے اوپر نبی پاک دا نام ہے گل کی ہے کائنات بنان والی ذات رب ذوالجلال دی ہے لیکن اللہ کریم نے کائنات بنا کے اپنے محبوب دے نام لا دیتی ہے اس لیے اسی کہنے مکان تو لا مکانتی کے حکومت مو سارے پڑھو محبت نال مل کے پڑھو مکان تو لا مکانتی کے حکومت مو جتھے
मुजरम बरी होंदे अदालत मुस्तफा दिए जिथे मुजरम बरी होंदे अदालत पढ़ो जरा मिलके जिथे मुजरम बरी होंदे अदालत मुस्तफा दिए नबी होवे वली होवे उमर होवे अली होवे कौन कहता है कि सुन्नी शिरक कर दे असी तां शिरक नूं जड़ों खेड़ दईदा है असी कहने नबी होवे वली होवे उमर होवे अली होवे खुदा तो बाद हर एक नूं जरूरत मुस्तफा दिए खुदा तो बाद हर एक नूं जरूरत नबी पाक साहिब लालाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा तज़किरा जिक्र पाक इतनी आजमत वाले एडियां शाना वाले आदम अलैहिस्सलाम भी हजूर दे इस्मे गिरामी दा जिक्र करदे पे ए जिक्र नाल मोहब्बत करने वाले मुकाम पा गए मारूफ रवायत है बनी इस्राइल दा एक बंदा फौत हो गया अल्लाह करीम ने मूसा अलैहिस्सलाम दी तरफ वही दा नज़ूल फरमाया ऐ कलीम पैगंबर फला मुकाम ते गंदगी दे ढेर दे ऊपर एक बंदे दी मैयत पई हुई है उस दी तदफीन दा इंतजाम करो मूसा अलैहिस्सलाम पहुंचे वेखिया कि वह बंदा जिन्हों जमाना कहता सी बदकार है लोग जिदे तो नफरत करते जान अर्ज की थी मौला ये तो गुनाहगार है सियाकार है आवाज आंदी है बिल्कुल कलीम गुनाहगार ही सी पर मौला तदफीन का इंतजाम क्यों करवाया जा रहा है फरमाया मूसा है तो गुनाहगार सी पर जो इल्हामी किताब खोलदा सी मेरे हबीब का नाम आंदा सी ये बोसा लै लिया करदा सी मैनू इहदी अदा बड़ी चंगी लगदी सी अदब करने वाले मुकाम पा गए शाना पा गए इसलिए मियां साहब फरमांदे बेअदबा नूं कोई ढो नहीं आउंदी अदब करने वाली फजीलता पांदे इस तो पहले मियां साहब दे शेर तो पहले एक तवज्जो नाल बात सुनना शैतान ने करोड़ां ते अरबां सजदे अल्लाह नूं कीते सी रूए जमीन दे चप्पे चप्पे ते इबादत करने वाला अल्लाह नूं करोड़ां सजदे करने वाला इतने ज्यादा सजदे कीते एक सजदा नहीं कीता ताजीमी सजदा एक नहीं कीता आवाज आंदी है वकान मिनल काफिरीन निकल जा तू अज तो बाद काफिरीन दे विचों निकल जा मेरी बारगाह दे विचों करोड़ां ते अरबां सजदे अल्लाह दी इबादत विच कीते सन एक सजदा नबी दी ताजीम विच नहीं कीता अल्लाह ने करोड़ां सजदे ओदे रद्द कर दिते फरमाया इबादत भी उसे भी कबूल होएगी जेड़ा मेरे प्यारियां दा हया करेगा इसलिए मियां साहब फरमांद ने बेअदबा मकसूद लगासल बेअदबा मकसूद लगासल इबादत दा पता ही नहीं लगना रखे रोजे पढ़िया नमाजा दा पता ही नहीं लगना अगर जिंदगी दे अंदर एक भी गुस्ताखी इमामुल अंबिया दी किसे नबी दी किसे रसूल दी किसे बुजुर्ग हस्ती दी असहाब अहले बैत अज़वाज हजूर दी आल दी इमाम हुसैन दी किसी हस्ती दी तौहीन कर लई पता ही नहीं लगना इबादतां दा करोड़ां सजदे शैतान दे कोल सी एक सजदा नहीं कीता अल्लाह दे हुक्म दी तामील च अल्लाह दे मकबूल बंदे नूं नहीं मन्निया अल्लाह ने करोड़ां सजदे ओदे रद्द कर दिते वजह की ये बेअदबा मकसूद लगासल बेअदबा मकसूद लगासल ते ना दरगाह जो ते मंजल मकसूद ना पहुंचे आबाज अदब दे
تے منزل مقصود نہ پہنچے باج ادب دے ایتھے ادب والی نمبر لے جاندے اس لیے کہندے نے قوت عشق سے ہر پست کو بالا کر دے دہر میں اسم محمد کا اجالا کر دے اے زندگی دا معیار رکھ حضور دے نام نال اور حضور دی ذات نال محبت کر معیار ہی ہونا چاہیے کہ محمد سے وفا تو لے تو ہم تیرے گئے یہ جہاں چیز ہے کیا اللہ قلم تیرے ہے کرتا صحیح اللہ دے محبوب علیہ السلام نال پیار جنہاں نے پیار کیتا ہے اللہ نے انہاں دی عظمتاں بلند کر دیتیاں اس میں باغ دا تذکرہ کر رہے ہیں نوح علیہ السلام کشتی تیار کر رہے ہیں حکم ہویا کہ 1120 تختے لے لو جنہاں نے جوڑ کے کشتی بنائی جائے گی جس وقت 1120 پھٹے لے لے حضرت نوح علیہ السلام کشتی بنا دے پہل تے کشتی دی تعمیر دے دوران اللہ دے نبیاں دے نام لکھ دے آندے اگلا دن ہوندا ہے تے او نام پوشیدہ جاندے نظر نہیں آندے اگلے دن پھر نام لکھ دین اگلا دن آندا ہے پھر نظر نہیں آندے بارہا مرتبہ جدو اس چیز نو دہرایا گیا نام پوشیدہ جاندے او جل ہو جاندے لکھاں تو اللہ دے حضور عرض کر دے نے مولا اے دے کیا وجہ ہے آواز آندی ہے نو اس انداز نال نام لکھ پہلے ساڈا نام لکھ یعنی اللہ دے نام تو آغاز ہوئے پھر نبیاں دے نام لکھ اے نو جدو اختتام ہو جائے پھر میرے محبوب دا نام لکھی یعنی خاتم النبیین دا نام لکھی امام الانبیاء دا نام لکھی پھر نام مٹن گے نہیں پھر نام غائب نہیں ہون گے نو علیہ السلام نے سب تو پہلے رب دا نام لکھیا پھر نبیاں دے نام لکھے اینڈ تے جدو تیرے تے میرے نبی دا نام لکھیا ہون اگلے دن دیکھیا تے نام غائب نہیں ہوئے بالکل ترو تازہ نے اگلے دن نام بالکل ترو تازہ اسی طرح تعمیر مکمل ہوندی پئی ہے 4 تختے رہ گئے پھٹے جنہاں دے اوپر کوئی نام مقدس ہستی دا نہیں جبریل امین علیہ السلام آئے آگے فرماندے اے نوح علیہ السلام انہاں 4 تختیاں دے اوپر آخر الزمان نبی دے 4 یار ہون گے انہاں 4 یاراں دا نام لکھ دیو دکھانا میری ذمہ داری ہے 1-2 کتاباں چ میں دکھا سکدا منوانا ذمہ داری نہیں نام منن والے لی 1000 دلیل بھی اہمیت نہیں رکھ دی فرمایا انہاں 4 پھٹیاں تے نبی دیاں یاراں دا نام لکھ دے نام لکھیا گیا پھر او کشتی ہے جدے تے نبیاں دا نام ہے نبی دیاں 4 یاراں دا نام ہے اے وڈے طوفان نال ٹکرائیے ایڈا وڈا طوفان اج تک اس جہان نے چاہیا ہی نہیں اتنے وڈے طوفان نال ایک کشتی ٹکرائی جدے تے اللہ دا نام رب دیاں نبیاں دا نام نبی دیاں 4 یاراں دا نام ہے اے کشتی ڈولی نہیں اے محفوظ رہی صوفیاء اتھوں پیغام دین دن کہندے جہان دے اندر بھی طوفان چل دل بے حیائی دا طوفان چل دے اس جہان دے اندر بے ادبی دا طوفان چل دے بے غیرتی دا فرقہ وریت دا انتہا پسندی دا طوفان چل دے اگر چاہنا ہے ایمان دی کشتی مضبوط روے اللہ دی توحید دا دامن بھی نہ چھڑی کل نبیاں نال پیار کری حضور دی ختم نبوت تے ایمان بھی رکھی تے نبی دیاں یاراں دا ادب بھی کردا رہے ایتھے بھی کامیاب اگلے جہان دے اندر بھی کامیاب ہو جائے گا اگر اسی انداز دے نل زندگی گزار لی اس لیے اسی کہنے ہیں جیڑا رسول پاک تو قربان ہو گیا جیڑا رسول پاک تو قربان ہو گیا
سمجھو او دی نجات دا سامان ہو گیا۔ پڑھو نہ ذرا میرے نال مل کے، بندے قربان نہیں ہوندے بیساں وچ وقت گزار دین، محبت کر، درود پڑھیا کر، حضور دا نام جپیا کر، پھر ویکھی شاناں ملدیاں جیڑا رسول پاک تو قربان